یہ دبدبے سے رنگ دشمنوں کا درد ہے، حبیب مصطفیٰ ہے یہ، مجاہد خدا ہے یہ، حبیب مصطفیٰ ہے یہ، مجاہد خدا ہے یہ، تبھی تو اس کے سامنے یہ فوج گرد گرد گئے، یہ دل یقین حسین گئے، نبی کا نور عین ہے، یہ دل یقین حسین ہے، نبی کا نور عین ہے۔ اللہ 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 خالق۔ ما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلند ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلند ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلند برا کہے نہ انہاں ہستیاں نو رکھ اپنا منہ تو بندے،
बुरा कह ना इन्हां हस्तियां नूं रख अपना मुँह तू बंदे ते आल सहाबत अहले बैत नूं जेड़ा करदा यारो कंडे आल असहाब ते अहले बैत नूं जेड़ा करदा यारो कंडे मैं तां 100 वर्गी बस एक करसां ओ गंदे गंदे गंदे। जो ही मुहर्रमुल हराम दा महीना शुरू हुंदा है, दो बातां बड़ियां आम हो जांदियां हैं। एक तो ये बात बड़ी आम हो जाती है कि जिहड़े अहले हदीस लोग ने ये आले रसूल ते अहले बैत दे मुनकर ने, और दूसरी जिहड़ी बात मारूफ हो जाती है वो ये बात है कि माअज़ल्लाह सुम्मा माअज़ल्लाह असहाबे रसूल जिहड़े सन वो आले रसूल नाल बुग़्ज़ करते सन। वाक़े करबो बला और हुब्बे हसनैन करीमैन दी आड़ अंदर सीधे सादे नौजवानां नूं इंज दियां तारीखी गल्लां सुना के ते असहाबे रसूल तो मुतनफर किया जाता है कि ये असहाबे रसूल ओ लोग सन माअज़ल्लाह जिन्हां आले रसूल दा हक खादा, आले रसूल दियां जायदातां खादियां, उन्हां दे हकूक ते कब्जा किया। इन्हां दा आपस अंदर कोई प्यार नहीं, कोई मुहब्बत नहीं, बल्कि ये ते बुग़्ज़ करदे सन। मैं इंशाअल्लाहुर रहमान कोशिश करांगा कि अज दे खुतबा जुमातुल मुबारक दे अंदर इन्हां दोवां चीज़ां दी खुल के वजाहत करां और जुमा पढ़न वाले हर नौजवान दे सीने दे विचों ये दोवें गल्लां कढ़ देवां और तुसी जुमा पढ़ के इत्थों जाओ तो ये गल लैके जाओ कि अहले हदीस आले रसूल नूं भी मनदे ने, अहले बैत नूं भी मनदे ने ते असहाबे रसूल आले रसूल नाल बुग़्ज़ नहीं सन करदे बल्कि रज के मोहब्बत करदे सन। तो आइए तवज्जो कीजिए, गौर कीजिए। सब तो पहला ये जिक्र करना है कि असीं आले रसूल नाल ते अहले बैत नाल असीं अहले हदीस किन्ना प्यार करने, उन्हां दी किन्नी कुछ शान मनने आ ते किन्नी को बयान करने। मेरे भाइयों, आले रसूल दी एक शान होए जिहड़ी मैं कोलों शेर बनावां ते तुहानूं सुणावां। आले रसूल दी एक शान वो है जिहड़ा कोई बरेलवी मकतबा फिक्र दा आलिम अपने कोलों तैयार करे, कोई रुबाई बनाए, गुलहाए अकीदत दे फूल बनाए और फिर तुहानूं सुनाए। आले रसूल दी एक शान वो है जिहड़ा कोई देवबंद आलिम मुख्तलिफ कुतुब दे विचों कट्ठी करके ते तुहानूं सुनाए। आले रसूल दी एक शान ये है कि जो अहले तशय्यो दा कोई जाकर अपनी मुहब्बत और अपनी अकीदत दे नाल पेश करे ते तुहानूं सुनाए,
یارو آل رسول دی او شان سب تو آلہ ہے جڑی اللہ نے قرآن وچ بیان فرمائی ہے۔ یعنی انج کہہ لو کہ خالق کائنات دی زبان ہے تے آل رسول دی شان ہے۔ تے کیوں نہ تانوں وہی شان سناواں جڑی اللہ پاک بیان کر دے، اور پھر کوئی ایک ادھی ایت نال نہ سناواں بلکہ پورے قرآن چو سناواں، کہو سبحان اللہ۔ کوئی ایک ایت سناندا ہے، کوئی دو ایتاں سناندا ہے، میں تانوں پورا قرآن نہ سنا دے آل رسول دی عظمت اندر، اہل بیت دی شان اندر، تاکہ یہ نکتہ تب انجی مٹ جائے نا، یہ روڑا تے انجی مک جائے، ایک گل تے پروپگنڈا تے دفع نہیں ہو جائے نا جڑے کہندے نے کہ آل رسول تے اہل بیت نو وہابی ماندے ہی کوئی نہیں۔ تو آئی اللہ پاک دی پاک کتاب تے غور کیجئے، توجہ کیجئے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نادر ہون والا اللہ دا قرآن آل بیت دی عظمت بیان کردہ ہے۔ اللہ دا قرآن آل بیت آل رسول دی شان بیان کردہ ہے۔ جوڑ انج جوڑ لینے آؤ، اللہ دا قرآن وہابی دی زبان آل رسول دی شان ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں پہلا سپارہ آل بیت دی عظمت دے اندر تسی دسو خاں پلائے مسئلہ تانوں میں یاد کرایا ہے۔ اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں ہے گیاں نے کہ نہیں ہے گیاں؟ اے یاد نا مسئلہ؟ آہن تریے اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ اللہ دے قرآن دا پہلا پارا آل رسول تے آل بیت دی عظمت دے اندر فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ فرمایا او لوگ جڑے مان لے کے آئے کدے تھے جو اسی تواڈے تے نازل کیتا ہے یا تواڈے تو پہلے نازل کیتا، وبالآخرۃ ہم یوقنون، تے آخرت تے مان رکھ دینے۔ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ نبی پاک گھر آئے تے ویکھیا عائشہ رو رہیاں نے۔ میرے آقا فرماتے نے معیوب کی کہ یا عائشہ رون دی وجہ کیا ہے؟ اما فرماندیاں نے ذکرت النار فبکیت، اللہ دے محبوب پیغمبر میں جہنم دی اگ نو یاد کیتا ہے۔ آخرت دا ڈر وبالآخرۃ، آخرت دا ڈر میرے دل وچ آ گیا تے مینوں رونا آ گیا ہے۔ حضرات دی وقار پھر منو نا، اللہ پاک دے قرآن پاک دے پہلے پارے نے ماں عائشہ صدیقہ دی صفت دا ذکر کر دیتا ہے۔ پھر فیصلہ بادیا جوڑیں جو جڑ گیا نا، ماں عائشہ دی شان وہابی دی زبان تے رب دا قرآن۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درام۔ اللہ دے قرآن دا دوسرا پارا آل رسول تے آل بیت دی عظمت دے اندر بڑا فرمایا الذین اذا
असाबतहुम मुसीबा कालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन उलाइका अलैहिम सलावातुम मिर रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जामा। ये सिफत के दिए, ये सिफत जनाब अलीउल मुर्तदा रज़ी अल्लाह तआला अन्हु दी। सहीह बुखारी विच आंदा है अल्लाह दे पैगंबर जद दुनिया तो तशरीफ लै गए ते जनाब अलीउल मुर्तदा फरमांदे ने, ऐ सोहणिया नबिया लौला अमरतना बिस्सबरी व नहाइतना अनिल जदई। ऐ नबी पाक जी तुहाडी जुदाई दा अली नू कम बड़ा है, तुहाडे जान दा अली नू सदमा बड़ा है। अगर तुसी सबर दा हुक्म ना दिता हुंदा ते अज अली इन्ना रोंदा कि रोण दियां मिसालां कायम कर देंदा, लेकिन अली ने सबर करना है। क्यों? तुहाडा फरमान भी सबर दसदा है ते अली नू रब दा कुरान भी सबर दसदा है। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। आले रसूल दी अज़मत दे अंदर अल्लाह दे कुरान दा तीसरा पारा पढ़ लईए। फरमाया मसलुल लज़ीना युनफिकूना अम्वालहुम फी सबीलिल्लाह। फरमाया ओ लोग जिहड़े अल्लाह दे अंदर माल खर्च करदे ने, अल्लाह दे रस्ते दे अंदर अपने माल दी कुर्बानी पेश करदे ने। जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां बीवियां इकट्ठियां होईयां ना ते सारियां बीवियां अर्ज करदियां ने, अल्लाह दे महबूब पैगंबर भला एक गल ते दसो ना, तुहाडे जान तो बाद केड़ी बीवी सब तो पहले वफात पाएगी? तुहाडे दुनिया तो तशरीफ ले जान तो बाद तुहाडी केड़ी बीवी है जिन्हें दुनिया तो जाना है, फौत हो जाना है? ते नबी पाक मुस्कुरा के फरमाते ने, मैनू पता मेरी केड़ी बीवी पहले आके मिलेगी। सोहणिया केड़ी मिलेगी? फरमाया जेदे हाथ सारियां चो लंबे ने, तुहाडियां सारियां दे विचों जेदे हाथ लंबे ने ना, ओने मैनू आके पहले मिलना है। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। अज़वाज मुतहरात बयान कर दियां ने, असी बह गईयां, बह के हाथ नापन लग पईयां। नी तेरे किड्डे हाथ ने, नी आशा तेरे किड्डे हाथ ने, नी सफा तू वखा तेरे किड्डे हाथ ने। ते फरमादियां ने सब तो लंबे हाथ निकले सैयदा सौदा रज़ी अल्लाह तआला अन्हा दे। लेकिन अल्लाह दियां मर्जियां जोइयां, दुनिया तो पहले सैयदा ज़ैनब टुर गईयां। अल्लाह दे नबी दियां बीवियां दे विचों सब तो पहले सैयदा ज़ैनब फौत हो गईयां। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। अज़वाज मुतारात फरमादियां ने, सानू उदण पता लगा ऐ जिहड़ा अल्लाह दे नबी ने फरमाया है कि हाथ लंबे ने, ये तो मुराद हाथ नहीं बल्कि दे तो मुराद देवे जिहड़ी अल्लाह दे रस्ते च माल सब तो ज्यादा खर्च करने वाली है। ते कौन है मेरे नबी दी बीवी? सब तो ज्यादा खर्च करने वाली सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा। अल्लाह दे कुरान दा चौथा मुकाम पढ़ी आले रसूल दी अज़मत दे अंदर अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह। आले रसूल दे आमनुत्तकुल्लाह। वो कोई दौड़े पड़े आले बैब दी अज़मत दे अंदर ते आखे मैं मनना वा, वो कोई झूठ तूफान जोड़ के सुनाए तुहानू आखे मैं हुब्बे आले रसूल वाला वा, पर मैं तुहानू कुरान सुनांदा पिया। बाहर जाके फैसला आपे कर लिया जे कि कौन आले रसूल नू सच्चा मनन वाला। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। कायनात दे लोगों सिफत हजरत इमाम ज़ैनुल आबिदीन दी, हजरत बीमारी करबला जनाब अली बिन हुसैन दी। अल्लाह अल्लाह तो किन्ना डरिया कर
کرتے سن حضرت علی بن حسین انہاں ڈریا کرتے سن کہ جدو وضو کرتے سن تے چہرے دا رنگ بدل جا کردا سی لوکاں پوچھیا وجہ کی ہے فرمایا وجہ اے وے مینوں اللہ تو ڈر ہی بڑا لگدا ہے اللہ دی ذات تو اتنا ڈر لگدا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار علی رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا پنجواں پارا ہے فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ رب العزت فرماتے ہیں ہم نے انعام کر دیا کن پر من النبیین نبیوں پر انعام ہے والصدیقین صدیقوں پر انعام ہے والشہداء شہداء پر انعام ہے اللہ کا انعام حضرت حسین پر ہے اللہ کا انعام جناب حسن پر ہے اللہ کا انعام جناب علی المرتضیٰ پر ہے اللہ کا انعام آل رسول پر ہے اللہ کا انعام اصحاب رسول پر ہے اللہ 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 میں قربان جاواں تے اسی ساریاں نو مننے ہاں بولو اسی ساریاں نو وانڈ نہیں پاندے اینیاں نو مننا تے اینیاں نو نہیں مننا اسی ساریاں نو منن والے ہاں تے تائیں محبت نال گڑی گڑی آکھی آئے پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں اللہ اللہ ابو بکر عمر عثمان حیدر کا میرا امام وہ یہ نجم ہدایت ہے بودر ہو کہ بو سفیان او کیوں ہم کو نہ پیارے ہوں آقا میں سوارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا درا آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 6واں پارا فرمایا لیکن الراسخون فی العلم فرمایا او بندے جڑے علم اندر بڑے پختہ نے ویسے تے سارے صحابہ علم اندر بڑے پختہ نے لیکن جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ علم دے بڑے بڑے پہاڑ نے علم دا بڑا بڑا خزانہ ہے جناب علی المرتضیٰ تب کاتب نے ساتھ اندر لکھیا ہے حضرت علی المرتضیٰ خود فرماتے ہیں لوگوں قرآن پاک دی کوئی ایت دی نہیں جدے شان نزول دا پتہ علی نو نہ ہووے قرآن دی کوئی ایت دی نہیں جدے نازل ہون دا وقت علی نو نہ پتہ ہووے قرآن پاک دی کوئی ایت دی نہیں جدی تفسیر علی نہ جاندا ہووے اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا جناب 7واں پارا آل بیت دی عظمت دے اندر فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ فرمایا اللہ والے ہونے جڑے قرآن سن کے روندے نے قرآن سن کے اکھاں چوں ہنجو ڈل پیندے نے دو گلاں دا پتہ لگا آل رسول قرآن پڑھتے بھی سن تے آل رسول قرآن سن کے روندے بھی سن قرآن پڑھتے بھی سن تے قرآن سن کے اور روندے بھی سن تے ہن جنہاں نو قرآن آوندا ہی نہیں جنہ دے پورے ٹبر چ قرآن دا حافظ ہی کوئی نہیں اور جنہ دی پورے جناب جنہ نو قرآن آوندا ہی نہیں اوے او نے آل رسول نو منن والے یا او نے کہ جنہ دا ہر دوجا تیجا بندہ قرآن دا حافظ نظر آوندا ہے
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ بابتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال دل دیاں تختیاں تے لے کے لے جال رسول دی محبت دا پیغام رب دے قرآن وچوں اللہ دے قرآن دا 8واں پارا آل بیت دی عظمت دے اندر فرمایا فریقن ہدا و فریقن نکا علیہم الضلالہ ایک گروہ نجات پان والا ایک گروہ کامیابی حاصل کرن والا او کیڑا گروہ ہے آل رسول دا گروہ ہے آل بیت دی اصحاب رسول دا گروہ ہے اللہ دے قرآن دا 9واں پارا آل بیت دی عظمت دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات تیزی اے پیچھے ٹوں بند نہیں ہو سکتی اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا دراؤ آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا جناب 9واں پارا فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ فرمایا جڑے لوگ اس نور دی پیروی کردے نے جڑا نور اسی اپنے پیغمبر تے نازل فرمایا ہے میرے پیغمبر تے کیڑا نور اتری آئے اللہ دا قرآن نور ہے میرے پیغمبر دا فرمان نور ہے اللہ دا قرآن ہدایت ہے میرے پیغمبر دا فرمان ہدایت ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جدو وطر پڑھیا کر دے سن تے کی پڑھیا کر دے سن اللہم اہدنی فی من ہدئی آؤندی جے کہ نہیں آؤندی اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما آتیت ویسے دوسری دعا بھی ثابت وطران دے اندر اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر یہ بھی پڑھی جا سکتی ہے لیکن میں دوجی پڑھنا وا اللہم اہدنی فی من ہدیت پوچھ میرے کولو تو دوجی کیوں پڑھنا ہے تے میں کہاں گا میں جناب حسن کولو سکھیے حسن جی تسی کے دے کولو سکھیے فرماندے نے میں اپنے نانے کولو سکھیے میں اپنے نانے کولو سکھیے واتبعوا النور الذی انزل معہ اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا 10واں پارا آل بیت دی عظمت دے اندر تے آل رسول دی شان دے اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سندا جا دل دیاں تختیاں تے لکھ کر کے لے جا آل رسول دی عظمت دا پیغام ہے اللہ اکبر اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا فرمایا جدو دشمن دے سامنے آ جاؤ جدو تہاڈا کافر دشمن تہاڈے سامنے کھڑا ہوے پھر ڈٹ جایا کرو پھر نسنا نہیں پھر ڈٹ جانا ہے ویسے تے سارے میرے نبی دے صحابہ بہادر نے لیکن قربان جاواں جناب علی دی بہادری تے مرحب آیا نا تے آ کے کہنے لگا ہے کوئی میرا مقابلہ کرنے والا لیاؤ کوئی بندہ ہے صحابہ رسول وچ کو بندہ جڑا میرا مقابلہ کر لوے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سامنے آ کے کھڑے ہو گئے فرماتے نے میں تیرا مقابلہ کراں گا وہ کہندا علی تو کیویں میرا مقابلہ کریں گا فرمایا میں ایمان نال تیرا مقابلہ کراں گا علی میں تینوں پیغام دینا وا تو واپس چلا جا جناب علی فرماتے نے میں تینوں کہنا وا تو واپس چلا جا وہ کہندا میں واپس جاواں مینوں میرے علاقے دیاں عورتاں تانا دین گیاں فرمایا جے میں علی واپس جاواں گا مینوں جنت دیاں حوراں تانا دین گیاں اللہ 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 میں قربان جاواں علی اتنا بہادر ہے علی اتنا دلیر ہے علی اتنا جرأت مند ہے علی اتنا غیرت مند ہے میں علی والا میرے کول نماز علی والی میرے کول عقیدہ علی والا میرے کول محبت علی والی میرے کول غیرت علی والی میرے کول شرم تے برم علی والا
میرے کو نماز علی والے، میرے کو اذان علی والے، میرے کو کلمہ علی والا، میرے کو عقیدہ علی والا، میں علی والا، میں علی پاک منن والا، علی جی شیر خدا علی، علی جی اسد اللہ علی، علی جی میرے نبی دا پیارا علی، علی جی شیر جلی علی، علی جی رب دا ولی علی۔ اللہ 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 مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہننا میں تھوں بکھے آ بہ جا میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھے او جڑا حب علی دا منکر ہے شالا ربے نیو دا ککھے کہنا مندہ نہیں ہو میرے تو ود کے کو من کے تے بخائے جنہ میں مننا کوئی من سکدا اللہ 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 میں قربان جاواں میں مننا وا جناب علی نو بھی مننا وا علی دے بچیاں نو بھی مننا اللہ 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 علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین اللہ کچھ دنہ تو سپیکر بے وفائی کردہ پہ ہے اللہ کھوں اکبر اللہ میں پچھلی مسیحتوں جواب سپیکر دی وجہ تو دیتا سی اللہ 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 توجہ کرنا دراؤ علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں حسین وچوں میرے چوں حسین میں حسین وچوں میرے چوں حسین کوڑو نہیں میں کہندا سونے نبی دائے کہنے کولو نہیں میں کہندا سونے نبی دائے کہنے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین اللہ کھوں اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار غور کر دے جانا دراؤ کنے پارے ہو گئے سی پلا 10 ہو گیا 10 ہو گئے اللہ کھوں اکبر اللہ میں قربان جان مدر گھر یاد ہے تو انہوں اللہ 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 توجہ کرنا حضرات دی وقار اللہ دے قرآن دا 11واں پارا 11واں پارا 11واں پارا فرمایا والسابقون الاولون اللہ اللہ تھوڑی جی آواز کھولو یار تہاڈی مہربانی کیوں مینوں کوئی جاندے ہو اللہ کھوں اکبر اللہ میں قربان جاواں فرمایا والسابقون الاولون اللہ والساب کھول دے جے پاٹ دا تے پاٹن دے کوئی نہیں پاٹے گا تے نواں آئے گا اب کھول دے جی نہیں کھول دے اللہ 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 میں قربان جاواں فرمایا والسابقون الاولون اللہ اللہ لاؤ سپیکر نہیں بولدا تسی دے بولو والسابقون الاولون والسابقون الاولون لوکی دوڑے پڑن آل رسول دی عظمت دے اندر اور لوکاں دا سینہ دوڑیاں نال ٹھردا ہے ساڈا سینہ قرآن نال ٹھردا ہے اللہ اللہ والصادقون الاولون والصادقون آل رسول آل رسول آل رسول والصادقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان اللہ اکبر اللہ دے قرآن دا 12واں پارا نے دی عظمت دے اندر فرمایا ذالک ذکرہ ذاکر دساں آج تانوں ذاکر وکھاواں اصل ذاکر اللہ فرمایا رب دے قرآن نے اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکرہ للذاکرین
اصل ذاکر جے، یہ وہ ذاکر ہیں جو قرآن پڑھنے والے تھے، یہ وہ ذاکر تھے جو اللہ کا ذکر کرنے والے تھے، یہ وہ ذاکر ہیں جو صبح و شام اللہ کے ذکر سے اپنی زبانوں کو تر کرنے والے تھے۔ یہ ذاکر کون ہے؟ یہ علی پاک ہیں۔ یہ ذاکر کون ہے؟ یہ حسن پاک ہے۔ یہ ذاکر کون ہے؟ یہ حسین پاک ہے، جو اللہ کا ذکر کرنے والے ہیں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ اللہ دے قرآن دا، اللہ دے قرآن دا۔ اللہ اکبر، پارے تسی دسی جاؤ تا میں پڑھی جاواں گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ دے قرآن دا 12واں پارا پڑھ لیا ہے سرکار۔ اللہ دے قرآن دا جناب 13واں پارا فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا کائنات دے لوگو، دنیا والے ہو، اللہ دا ذکر جنہ دے دلاں نوں سکون پہنچاندا ہے، آل رسول دے دلاں نوں سکون پہنچاندا ہے، آل بیت دے دلاں نوں سکون پہنچاندا ہے، آل رسول دے دلاں نوں سکون پہنچاندا ہے۔ اور میں قربان جاواں، حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ کے بارے میں نے پڑھا ہے سیرت کی ایک کتاب میں، کان یصلی 50 رکعہ بالمکتوبہ یوم و لیلہ۔ حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ فرضی نمازاں تو علاوہ دن رات اندر 50 نفل پڑھیا کر دے سن۔ کنے نفل؟ اور کنے نفل؟ 5 نمازاں تو علاوہ 5 نمازاں بھی پڑھنیاں، 50 نفل بھی پڑھنے۔ سبحان اللہ، اینا دل نو قرار پہنچدا ہے آل رسول دے دلاں نو اللہ دا ذکر کر کے۔ سبحان اللہ، اللہ اللہ سانو بھی اپنا ذکر کرنے والا بنا دے۔ اچھی آمین آکھو اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار غور کر دے جانا دراؤ۔ اللہ دے قرآن دا 14واں پارا لے بیت دی عظمت دے اندر، بھلا جی پورے ہو جان گے کہ نہیں ہو جان گے؟ انشاءاللہ ہو جان گے، ہو جان گے۔ اللہ دے قرآن دا 14واں پارا لے بیت دی عظمت دے اندر فرمایا الا عبادک منہم المخلصین۔ شیطان کہندا اللہ جدو تو دکاریا نا رب نے کڑیا جد ہو جد تے جاندہ جاندہ کہندا اللہ سونیا میں راہ وچ جال وچھا کے بیٹھ جاواں گا، ہر بندہ میرے جال وچ آئے گا، پر جڑا مخلص ہوئے گا وہ آ سکدا او نہیں آ سکدا۔ جڑا دین نال مخلص ہے تے میرے حسن تو بڑا کیڑا مخلص ہے جن نے لڑائی نہیں کیتی صلح کیتی ہے۔ لڑائی نہیں کیتی کی کیتا ہے؟ ایویں تے نہیں میرے نبی نے جناب حسن اپنی پٹ تے بٹھا کے آکھیا ہادا، کڈا سونا منظر ہوئے گا، وہ کڈا شاندار منظر ہوئے گا جدو نبی پاک ممبر تے بیٹھے ہون گے تے نبی پاک دی پاٹ مبارک تے حضرت حسن بیٹھے ہون گے تے میرے پیغمبر انگلی دا اشارہ حضرت حسن وال کر کے فرماندے ہون گے ہادا ابنی سیدن، ہادا ابنی سیدن۔ پھر مینو جوڑ جوڑ لین دے تے مینو کہہ لین دے زبان میرے نبی دیے، شان میرے حسن دیے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ اکبر۔ نبی جی دے گرانے دی نہیں ملدی مثال، نبی جی دے گرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال۔ رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا۔ میری کوئی دوسری رائے نہیں ہے جناب حسین کے مقابلہ میں ٹھوک کے کہتا ہوں، آج بھی کہوں گا، ایک طرف حسین ہو دوسری طرف میں کسی اور کو پلڑے میں توڑنا چاہتا ہی نہیں ہوں، کیونکہ میرا ایمان یہ ہے جو مقام حسین کا ہے وہ کسی دوسرے کا ہو سکتا۔ میں حسین نو تولا
وہ تکڑی کتوں لیا جے حسین تو جان حسین تیو جڑا جنت دا شہزادہ ہے اللہ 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 رب نے حسن دا شان ودایا حسین نے آلہ رتبہ پایا کربل چ سر کٹانے دی نہیں ملتی مثال اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا 15واں پارا آل رسول دی عظمت وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا چھتی چھتی اللہ دے قرآن دا 16واں پارا آل بیت دی عظمت دے اندر فرمایا تِلْكَ الْجَنَّةُ الَّتِي تِلْكَ اللہ دی قسمیں میں تانوں شعر بھی سنانا وا نال نال اللہ دی قسمیں جنہ سینہ قرآن نال ٹھردا ہے کسے شے نال ٹھردا ہی کوئی ایک قرآن نال ٹھری جاندا ہے دوسرا آل رسول دی شان نال ٹھری جاندا ہے اللہ اللہ تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا فرمایا جڑے متقی بن گئے او جنت دے چودھری بن گئے جڑے متقی بن گئے جنت دے سردار بن گئے اعلی حسن وال حسین سیدہ شباب اہل الجنہ اللہ اعلی حسن وال حسین سیدہ شباب اہل الجنہ اعلی حسن وال حسین ریحانہ تایا فی دنیا اللہ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین پر دو پھل جگ تینج دیکھن جو دوویں نبی دے چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین اللہ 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 میں قربان جاواں اللہ دے قرآن دا جناب 17واں پارا اللہ دینائی مکنہم فی الارض واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف فرمایا جنہاں نوں دنیا تے خلافت عطا کر دتی انہاں عدل قائم کیتا تے نماز والا قانون قائم کیتا میرے نزدیک خلیفہ اول ابو بکر صدیق نے خلیفہ دوم جناب عمر نے خلیفہ سوم جناب عثمان نے خلیفہ چارم جناب علی نے چارے بار حق نے تے چاراں دی خلافت خلافت راشدہ ہے ادا منہاج سننا ہے اللہ کو اکبر اللہ آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 18واں پارا پڑھنا ہے تے میرا سینہ ٹھرنا ہے تہاڈا پتہ نہیں ٹھرنا ہے کہ نہیں ٹھرنا مینوں یقین ہے تہاڈا سینہ بھی ٹھر جانا ہے فرمایا قد افلح المؤمنون قد افلح قرآن کٹا میرا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون اللہ دے قرآن دا 19واں پارا لے بیت عظمت دے اندر فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا آل بیت دی شان ہے آل رسول دی شان ہے اصحاب رسول دی شان ہے ایویں ہر بندے جاہل دے نال متھا نہیں لاندے بلکہ کوئی جاہل مل جاوے تے سلام کہہ کے اگے ٹر جاندے نے حضرت امام زین العابدین نو نا ایک بندہ برا آکھیا کردا سی آپ نو پتہ لگا فلاں بندہ مینوں برا کہندا ہے گاڑیاں کڈدا ہے آپ او دے گھرے چلے گئے تے دروازہ کھٹکھٹایا تے باہر آیا فرمایا تیری مہربانی وہ کہندا کادی مہربانی فرمایا تو گاڑاں کڈنا ہے میں صبر کرنا وا اللہ اجر دیندا ہے اللہ اجر دیندا ہے ہائے اللہ کہے جی آل رسول تو گالیوں کا جواب دیتے نہیں تم گالیاں نکال کے کہتے ہو کہ ہم آل رسول کو ماننے والے ہیں آل رسول گالی والا نہیں ہو سکتا آل رسول قرآن والا ہوتا ہے آل رسول گالاں دا جواب دین دے اب بولو آل رسول گالاں دا جواب دین دے آل رسول صبر کر دینے اللہ اجر دیندا ہے اللہ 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 میں قربان میں تانوں پہچان کروا رہا کہ نہیں کروا رہا ذرا باہر جا کے ویکھیا تے صحیح پتہ لگے تانوں بھی کون آل رسول نوں مندا ہے
اللہ اللہ میں نتارے کردہ پیا اللہ دے فضل نال میں تک لاندہ پیا اللہ دے فضل نال اج تو بعد تواڈے جو کو بندہ بارے گل نہ سنے جڑا بندہ کبھی جی بھابی آل رسول نو مندے کوئی نہیں انہوں کڈ کے تقریر سنانی او کہہ گائے کون ہے انہوں کہنا ہے بھابی دی زبان آل رسول دی شان اللہ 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 اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا اللہ دے قرآن دا بیمہ پارا اچھا اللہ دے قرآن دا بیمہ پارا وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ وَقَالُوا لَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ اللہ دے قرآن دا 21واں پارا کنواں پارا انواں پارا ہائے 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 بڑا سوادی بڑا لطف آن والا ہے بڑا ایمان ٹھرن والا ہے بڑا سینہ ٹھرن والا ہے اللہ دے قرآن دا 21واں پارا ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم جڑیاں میرے نبی دیاں بیویاں نے اور ساڈیاں ماواں نے ماما نے کہ نہیں ماما اللہ اکبر اللہ خالقہ تیریاں نے ساتھ مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں کی شان ہے مومنہ دیاں ماما نے مومنہ دیاں ماما نے نالے جنت دیاں رانیاں خالقہ تیریاں نے ساتھ مہربانیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر پڑھیے 22واں پارا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت میرا دل کردا ہے جڑا بندہ کہندا ہے آل رسول نو نہیں مندے میں تا بوا کھڑکاواں دروازہ کھڑکاواں تو باہر آوے تے سلام لے کے آقا اہل البیت اہل البیت جڑا بندہ مینوں میسج کلائے تے میسج تے لکھے تسی آل رسول نو نہیں مندے تے میں کوئی جواب اندر رکھا اہل البیت اہل البیت اہل البیت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت آل بیت منن والے ہو کہ نہیں منن والے میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار اللہ دے قرآن دا 23واں پارا آل بیت دی عظمت دے اندر سنیے اللہ دے قرآن دا 23واں پارا کی کہندا پیا ہے خالق کائنات فرماندے نے امن ہوا قانتن آناء اللیل ساجدا وقائما یحذر الاخرہ ویرجو رحمت ربک آل رسول اٹھدیاں بیٹھدیاں قرآن پڑھن والے آل رسول راتا سو کے نہیں راتا رب کے رو کے گزارن والے اللہ اکبر اللہ حضرت امام زین العابدین کا اصل نام علی ہے ان کے والد کا نام حسین ہے پھر ان کے والد کا نام علی ہے لیکن آپ کا نام تو علی ہے لیکن آپ کو زین العابدین کیوں کہا گیا مورخین نے لکھا ہے سیرت نگاروں نے لکھا ہے کتب والوں نے لکھا ہے کہ حضرت امام زین العابدین اللہ کا ذکر اتنا کیا کرتے تھے کہ آپ کا لقب زین العابدین پڑ
پڑ گیا. آپ دن رات اللہ کو یاد اتنا کیا کرتے تھے لوگ آپ کو زین العابدین کہنے لگے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں حضرات دی وقار علی رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 24واں پارا. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ تتنزل علیہم الملائکہ. فرشتے لٹ دینے فرشتے لٹ. میرے پیغمبر دے کول ایک فرشتہ آیا سونیا میں پہلی باری زمین تے آیا ہاں. فرمایا کی لین آیا ہے سونیا تواڈے لئی سلام آیا ہے حسن حسین لئی پیغام آیا ہے حسن حسین لئی پیغام آیا ہے. اللہ تتنزل علیہم الملائکہ. اللہ اکبر. اللہ میں قربان جاواں اہل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 25واں پارا پڑھیے. الذین یجتنبون کبائر الاسم والفواحش واذا ما غضبوا یغفرون. پر جڑے رب والے نے نا غصے وچ آ جاندے در گزر کر جاندے نے غصہ پی جاندے نے. حضرت امام حسن وضو پہ کردے نے لونڈی دے تو برتن ڈگ گیا چہرے تے لگیا تے چہرہ زخمی ہو گیا. آپ نے غصے دی حالت نال ویکھیا او پردی ول قاظمین الغیظ. فرمایا جا میں غصہ نہیں کیتا او پردی والا عافینا عن الناس. فرمایا جا تینوں میں معاف کر دیتا ہے او پردی واللہ یحب المحسنین. فرمایا جا تینوں آزاد کر چھڈیا ہے. اللہ میں قربان جاواں آل بیت دی عظمت دے اندر 26واں پارا. محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. لوکی کہندے نے لڑدے سن قرآن کے اندر رحماء بینہم. لوکی کہندے نے بغض کردے سن قرآن کے اندر رحماء بینہم. لوکی کہندے سن حق کھا گئے قرآن کے اندر رحماء بینہم. لوکی کہندے جائیداداں تے قبضے کر گئے قرآن کے اندر رحماء بینہم. لوکی کہندے نے حق کھا گئے قرآن کے اندر رحماء بینہم. لوکی کہندے نے آپس اندر دشمن سن قرآن کے اندر رحماء بینہم. واہ کتے یاد آئے جناب قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ. فرمایا کرتے سن کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی. صحابہ پیارے رسول جڑے سن آپس اندر پیار کرنے والے محبت کرنے والے آپس میں جڑے ہوئے سن. صحابہ آل رسول تے رشتہ داریاں سن بڑیاں پکیاں. کیویں رشتہ داریاں سن؟ صدیق دی بیٹی نبی دے گھر نبی دی بیٹی علی دے گھر علی دی بیٹی عمر دے گھر عمر دی بیٹی نبی دے گھر نبی دی بیٹی علی دے گھر. اللہ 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 میں قربان جاواں یہ رشتے داریاں جڑی ہوئی ہیں یہ محبتیں بڑی ہوئی ہیں یہ ایک دوسرے کے ساتھ تعلقات جڑے ہوئے ہیں. اور ہم یہ آیت کو میں پورے پنجاب میں کہہ رہا ہوں یہاں کہنا تو فرض بنتا ہے. آپ جتنے لوگ جمعہ پڑھنے کے لیے آئے ہیں اللہ سے وعدہ کیجئے جوانوں آپ بھی وعدہ کر کے جائیں ایتھوں جانا ہے 10 بندیاں نو ایت میسج کرنی ہے رحماء بینہم. اے بچیو یاد کر لو اور جوانوں تسی بھی ایت یاد کر لو بڑے ہو تسی بھی ایت یاد کر لو تاکہ پاکستان کے لوگوں کو پتہ چلے ہم توڑنے والے نہیں ہم جوڑنے والے ہیں. اس ملک نو اتفاق دی ضرورت ہے لہذا اسی تے دعوت توڑن دی دیندے نہیں جوڑن دی دے رہے ہیں. صحابہ بھی جڑے سن اسی بھی جڑنے ہیں تے کی کہنے رحماء بینہم. آپس میں جڑے ہوئے صحابہ رشتے داریاں آپس اندر گہریاں بنیاں ہوئیاں صحابہ دیاں کیویں بنیاں ہوئیاں. اللہ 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 زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرہ اکو گھر دا ہے اس گل تو منکر سڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے مومن دا ٹھردا کہ نہیں ٹھردا مومن دا سینہ ٹھردا ہے. پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لا
لڑ محبوب دا پڑھیا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے تابعدار نبی انور دائے اس گل تو منکر سڑدائے مومن دا سینہ ٹھردائے مومن دا سینہ ٹھردائے آشان دسا تینو آقا دیاں دیاں دا آشان دسا تینو آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم نڑ پاک رقیہ دا آشان دسا تینو آقا دیاں دیاں دا زہرا زینب کلثوم نڑ پاک رقیہ دا اے دیاں ہن رسول دیاں اے دیاں ہن رسول دیاں نڑ بہنا ہن بطول دیاں اے دیاں ہن رسول دیاں نڑ بہنا ہن بطول دیاں ارشاد رب اکبر دائے اس گل تو منکر سڑدائے مومن دا سینہ ٹھردائے مومن دا سینہ ٹھردائے اللہ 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 توجہ کرنا خطرات دے وقار پارا کنواسی دراؤ اللہ اللہ دے قرآن دا جناب 26واں پارا ہو گیا 27واں پارا خان کے کائنات دا قرآن آلے بیت دی عظمت بیان کر دے کی کہندہ ہے فرمایا والسابقون السابقون اولئک المقربون فرمایا پہلے پہلے کلمہ پڑھنے والے اللہ دے مقرب بن گئے بندیاں وچوں پہلے کلمہ پڑھیا جناب صدیق نے خواتین وچوں پہلے کلمہ پڑھیا ماں جی خدیجہ نے تے بچیاں وچوں پہلے کلمہ پڑھیا جناب علی المرتضیٰ نے رضی اللہ تعالی عنہ اللہ دے قرآن دا 28واں پارا آلے بیت دی آلے رسول دی عظمت دے اندر وَإِذَا سَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا اے اندر ذکر نبی پاک دیاں دو بیویاں دا غالباً سیدہ عائشہ تے سیدہ حفصہ دا اللہ دے قرآن دا 29واں پارا آلے بیت دی عظمت دے اندر فرمایا بڑا سینہ ٹھرنا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ میں قربان جاواں فاطمہ پکاوے روٹیاں تے کھان یتیم بچے فاطمہ ماں فاطمہ پکاون روٹیاں تے کھان مسکین بچے اللہ دے قرآن دا 30واں پارا آلے بیت آلے رسول دی عظمت دے اندر فرمایا والا عصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر گل صبر تے جا کے مکی ہے آل بیت دی عظمت دی گل دی صبر تے مکی میرے حسین دی زندگی دی گل بھی صبر تے مکی ہے جناب حسین رضی اللہ تعالیٰ صبر دے امام میرے حسین اللہ اللہ بچے کٹ رہے نہیں میرا حسین صبر کر رہا ہے 6 ماہ دا بیٹا کٹ رہا ہے میرا حسین صبر کر رہا ہے جوان بیٹا کٹ رہا ہے میرا حسین صبر کر رہا ہے خیمے جل رہے نہیں میرا حسین صبر کر رہا ہے آل رسول دے چشم و چراغ بجھ رہے نہیں میرا حسین صبر کر رہا ہے وہ کائنات دے لوگوں 33 زخم نیتیاں دے سینے تے بدن تے لگ رہے نہیں میرا حسین صبر کر رہا ہے 80 تو زیادہ زخم تلواراں دے بدن تے لگ رہے ہیں میرا حسین صبر کر رہا ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا وہ حسین اللہ کو اکبر لا میں قربان جاواں حتیٰ کہ میرے حسین بھی میدان کرب و بلا دے اندر دنیا تو ٹر گئے لیکن
صبر دا دامن چھڑیا، صبر دا دامن نہیں چھڑیا۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آپ نو جدو جناب حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دی خبر ملی، سیدہ ام سلمہ بے ہوش ہو گئیاں، ہوش آئی تے فرماندیاں نے مالا اللہ بیوتکم نارا، اللہ قبراں بھر دے وی انہاں دیاں اگ نال جنہاں نبی دے نواسے تے جرم کیتا، جنہاں میرے حسین نو شہید کیتا۔ میرا موقف سیدھا سیدھا ہے، میرا موقف بڑا بادے بادے وے، جڑا میرے حسین دی شہادت تے خوش ہویا اللہ دی قبر بھی اگ نال بھر دے وے، جن نے میرے حسین نو شہید کرن اندر مدد کیتی اللہ دی قبر بھی اگ نال بھر دے وے، جن نے میرے حسین نو شہید کیتا اللہ دی قبر تو دا گھر بھی اگ نال بھر دے وے۔ میں دیوانہ حسین دا، میں پروانہ حسین دا، میں نوکر جناب حسین جو دی آل دا، میں نوکر پیغمبر دی آل دی صحاب دا، اللہ اکبر اللہ۔ لیکن ویر جی گل سیدھی سیدھی ہے، صبر دا دامن نہ چھوڑے حسین، صبر دا دامن نہ چھوڑے حسین۔ آخری الفاظ میرے حسین دے کیڑے نے، حضرت امام ذابی رحمت اللہ علیہ سیر علامین بلام در لے کے آئے، آپ دنیا تو جا رہے نے، جامع شہادت نوش کر رہے ہیں، تے زبان جو کی فرما رہے ہیں صبرم بھی قضائی کا، صبرم بھی قضائی کا، با حسین تیری ادا تو صدقے جاواں، صبرم بھی قضائی کا، لا الہ سوا کا۔ وہ لوگوں حسین دنیا تو جا رہا ہے، ایک تے اللہ دی توحید دا پیغام دے کے جا رہا ہے، دوسرا صبر دا پیغام دے کے جا رہا ہے۔ حسین صبر والا، حسین حق والا، حسین امام جناب ایمان والا، حسین نماز والا۔ اور ایک مورخ نے یہ بھی لکھا ہے کہ جناب حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر کے جگر گوشائے رسول، جنت کے نوجوانوں کے سردار، فاطمہ کے دل کا قرار، علی کے دل کی بہار، میرے تیرے ایمان کا محور حضرت حسین رضی اللہ تعالی عنہ جب شہید کیے گئے تب آپ عصر کی نماز ادا کر رہے تھے، عصر کی نماز پڑھ رہے تھے۔ ہم بھی عصر والے، حسین بھی عصر والے، ہم بھی عصر والے، حسین بھی عصر والے، ہم بھی عصر پڑھنے والے تھے، حسین بھی عصر پڑھنے والے۔ اللہ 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 میں قربان جاواں، لباس ہے کٹا ہوا، لباس ہے پھٹا ہوا، غبار میں اٹا ہوا، لباس ہے پھٹا ہوا، غبار میں اٹا ہوا، تمام جسم نازنی چھٹا ہوا کٹا ہوا، تمام جسم نازنی چھٹا ہوا کٹا ہوا۔ یہ کون ذی وقار ہے، بلا کا شاہ سوار ہے، یہ کون ذی وقار ہے، بلا کا شاہ سوار ہے، کہ ہزار قاتلوں کے سامنے ڈٹا ہوا۔ یہ بال یقین حسین ہے، نبی کا نور عین ہے، یہ دل یقین حسین ہے، نبی کا نور عین ہے۔ دلاوری میں فرد ہے، کیا ہی درد مرد ہے، دلاوری میں فرد ہے، کیا ہی خیر مرد ہے، دلاوری میں فرد ہے، کیا ہی خیر مرد ہے، کہ جس کے دب دبے سے رنگ دشمنوں کا درد ہے، کہ جس کے دب دبے سے رنگ دشمنوں کا درد ہے۔ حبیب مصطفیٰ ہے یہ، مجاہد خدا ہے یہ، حبیب مصطفیٰ ہے یہ، مجاہد خدا ہے یہ، تبھی تو اس کے سامنے یہ فوج گرد گرد گئے۔ یہ دل یقین حسین گئے، نبی کا نور عین ہے، یہ دل یقین حسین ہے، نبی کا نور عین ہے۔ اللہ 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 خالق کائنات دا قرآن فرمایا انما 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 یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت
تطہیرا